اور ربائی ہے دعا دی شکل وچ. سارے بزرگ بھائی اس گل دا مینوں احساس سے جو سردی اتنی ہے مینوں جتے کھڑن مشکل ہے تے تہن بون وی تے مشکل ہے. میں کوشش کرے سا جو اتنا پڑا جو تسا برداشت کر لو. تے اے وڈا پن ہے تہاڈا اس ٹائم تک اتنی سردی چ عظیم بارگاہ چ اتنا سردی چ بونا. مالک حسین تہن اس دا اجر دے. ستر آکھیے یا رب یہ تار سانس کی جب تک چلی رہے, دل کی کلی وی لائے علی سے کھلی رہے. سبحان اللہ سبحان اللہ جی. نسل آباد ہوئے. یا رب یہ تار سانس کی جب تک چلی رہے, دل کی کلی وی لائے علی سے کھلی رہے. ہمیں اور کچھ دے نہ دے کوئی غم نہیں, ہمیں غم شبیر کی دولت ملی رہے. نسل آباد ہوئے جی. کمال ہو گئی. ایک سطر اور سنو چا تے میں قصیدیاں دی ابتدا کراں. جو ساڈا کام جو ہے قصیدے پڑھنے, تے جیڑا کچھ باقی والا کام آئی اللہ انہاں دا سایہ ساڈے سر تے قائم رکھے. قبلہ ریاض حسین شاہ صاحب میرے تو پہلے تانوں عظیم طریقے نال عظیم پنڈال دے سامنے کھڑ کے سونے لفظاں نال سنا گئے. جو میرا حق ہے وہ میں کرے نا. اچھا جی, ایک سطر تواڈے حوالے ہور کر کے تو میں قصیدہ شروع کراں جی. علی کے نام سے سب کام بدل جائیں گے, سر پہ طوفان مصیبت کے ہوں گے تو وہ بھی ٹل جائیں گے. علی کے ذکر سے جس کو بھی دشمنی ہوگی, پاؤں شبنم پہ بھی رکھے گا تو جل جائیں گے. بھلا انہیں بھائی بہت مہربانی. اللہ واسطہ رکھنا. شیعہ علی نو بھول کے پیر نہیں منیا. تواڈے سر تے ہمیشہ واسطے سایہ رہے قائم آل محمد دا. بانیان مجلس دی مالک محنت پاک دربار وچ قبول فرماویں. تواڈا ٹر کے آیا میرے تو عظیم مدا خانہ دی پڑھائی, میں حکیر دی نوکری, مالک پاک دربار وچ قبول فرماویں. لنگر اخراجات لنگر نیازاں مالک پاک دربار وچ قبول فرماویں. صلوات اچھی آواز نال پڑھو تے میں قصیدہ پڑھا جی. قصیدے دی ایک لائن پہلے پڑھدا تے پورا قصیدہ بعد وچ پڑھ سکدا. میرا دل ہے جو قصیدے نو چیک کر لویے تے صلوات تسی سارے پڑھو تے میں قصیدہ شروع کراں جی. کسے بندے نو کوئی بندہ مشورہ دیندا ہے نا جو اے کام نہ کر, وہ اگر وہ کام تو نہیں ٹلدا بار بار کریندا ہے. سمجھاون والا بندہ ہکو لفظ اون دے نال آدا ہے جو میں تینو ڈھیر واری سمجھایا جو بندہ بن جا اس کام تو باز آون. ایو میرا قصیدہ ہے. صلوات رل کے پڑھو تو میں قصیدہ شروع کراں. بندہ بن بندہ بندہ بن جا, مشورہ ہے نا جی, مشورہ سونا ہے نا جی. مچھلیاں دریا وچ, پرندے ہوا وچ, اللہ عرش علا وچ, رسول غدیر دے سہرا وچ, مومن اپنی دعا وچ, میں شبیر دے درس گاہ پیا دا. بندہ بن بن بندہ بن جا جی بھائی. بندہ بن سبحان اللہ. بندہ بن جا بندہ بن بندہ بندہ بن جا. زندگی ہوے بھائی پئی ہے نا جی. بار بار ریپیٹ ہے جو بندہ بن جا کام میں چنگا نہیں. میں اگلی لائن دسے سا جو کیڑی وجہ تو میں آکھے بندہ بن بندہ بندہ بن جا اون تے تارک جمیل. ہر گلی ہر موڑ ہر بازار ہر بندے دی آکھے چاک پا کے آدھا ودے بندہ بن بن
زندگی ہوئے بھائی تو سا حد کر چھوڑی بندہ بن جیو بندہ بن جا رضاٹ بے ماں بندہ بن رضاٹ بے ماں جی بندہ بن جا بندہ بن بندہ بندہ بن جا مرتضیٰ دے نال کیوں کوفے تے تو کمیر لہنے بندہ بن بندہ حد ہو گئی بھائی کمال ہو گئی بسم اللہ کرن حد ہو گئی بہت مہربانی اللہ واسطہ رکھے مینوں ایویں محسوس ہویا جو سردی ہے ہی کوئی نہ تہاڈی طبیعت لگ گئی تے میری نال لگ گئی بندہ بن بندہ بندہ بن جا بندہ بن بندہ بندہ بن جا بندہ بن بندہ بندہ بن جا مرتضیٰ دے نال کیوں کوفے تے تو کمیر لہنے بندہ بن بندہ بندہ بن جا بہت مہربانی بہت مہربانی بہت مہربانی اچھا ذہن دا کمپیوٹر تھوڑا جا آن کرو نا تھوڑا جا بیک سائڈ تے وجھ لے پرویز مشرف دورائی ایویں لال مسجد دا آپریشن ہویا بادشاہ اتنی بن دی ہے تے میں پیا دام برکا پا کے ملا جام سی تو نکلیا برکا پا کے ملا جام سی تو نکلیا منکر میرے مولا دا سکابو آ گیا لانک پا کے انہوں والدانے رکھیا مولوی میدان چوبڑ کے زنانی کیوں نکل رہے بندہ بڑ بندہ کمال ہو گئی بھائی ان ہتھن سلام ہے بھائی جان بہت مہربانی جی میں نوکر ہوں تہاڈا حکم چل جائے حیدری بہت مہربانی جی میں نوکر ہاں برکا پا کے ملا جام سے تو نکلیا برکا پا کے ملا جام سے تو نکلیا مل کر میرے مولا دا سکابو آ گیا لانت پا کے انہوں وردانے آکھیا مولوی میدان چوں بڑھ کے زنانی کیوں نکل رہے بندہ بڑھ بندہ بندہ بڑھ جا بہت مہربانی بہت مہربانی اللہ واسطہ رکھے ایک سطر قصیدے دی ہور جی تے ذکر مصائب راہ جانے تے شاہ جانے زندگی باقی ملاقات باقی بانی مجلس دا بھی احساس ہے مومنہ دا بھی احساس ہے مالک تہاڈا سفر باخریت کرے تے 20 جنوری انشاءاللہ طویلے علی بشرط زندگی میں حاضری دے سا جی اچھا قصیدہ بالکل سادہ جیا تے سادے جے بندے تے علی دے منن والے دے کپڑے میلے ہو سکدے نے ذہن میلا نہیں اسرائے نواز توجہ میرے پاس کر تے میں قصیدہ شروع کراں اچھا یہ بھی مشورہ ہے ہر بندے نو پیا دا جو تو کچھ بھی کرے نا اساں علی علی کرنے ہیں ٹھیک ہے صلوات رل کے پڑھو تے میں قصیدہ شروع کراں نا میٹھا علی دا جاوڑا نا میٹھا علی دا ہن تے بولو بھائی مومناں نوں نال ملا کے سوزیاں نوں نال ملا کے ہر گلی ہر گھر ہر موڑ ہر بار گا جا کے او نا میٹھا علی دا چمڑا او نا میٹھا علی دا چمڑا او نا میٹھا علی دا جتنے بندے سر ہلیندے پے او نا کدی تکلیف کرو نا اتنی زبان ہلاو تے پنڈا لکھنؤ بن جاوے بہت مہربانی بسو بھائی نہ میٹھا علی دا چاونے بن کے نوکر
रावण ने पूरी तवज्जो ऐलान करके मैं पिया दा कोई पिया ना के रुकना कोई नहीं कोई पिया ना के रुकना कोई नहीं लंगर सखी दा मुकना कोई नहीं। बोलो भाई कमाल हो गई बहुत मेहरबानी जी जिंदगी बड़ी जिंदगी की हाथ हो गई मैं मुतमिन मैं राजी लाई वाले भाई थोड़ा जा चक्कर देवी जो मैं पता लगे बलाड कहंदा कहंदा लो है शबीर दे मिंबर ते खड़ के पूरी दुनिया दी आग के चाक पा के ऐलान करके मैं प्यादा कोई प्यारो के रुकना कोई नहीं कोई प्यारो के रुकना कोई नहीं लंगर सके दा मुकना कोई नहीं लंगर सके केड़ा चंगा लग गए हाथ हो गई बहुत मेहरबानी अल्लाह वस्त रखे कमाल हो गई जियो पाए असद अब्बास जिंदगी वड्डी हो गई मां हुसैन दी किसे दा मोहताज न करी तेरे वेड़े वसण तुहाड़ियां नगरियां वसण ए पाक दारा दे चैन घले बेअके शाय अच्छा जेड़ा बंदा नहीं नाम दे सकदा इनाम जितना बोल तो सकदे ना ए पाक दारा दे चैन घले ए बेअके शाय मशरकैन घले ए भाई दे हाथा बहाना बने असल च मौला हुसैन घले आए कोई प्यारो के रुकना कोई नहीं कोई प्यारो के रुकना कोई नहीं लंगर सखी दा मुकना कोई नहीं लंगर सखी दा मुकना कोई नहीं बढ़िया यदी दा वखा मिला ना मिटा ले बहुत मेहरबानी बहुत मेहरबानी वसो भाई हैदरी बहुत मेहरबानी अल्लाह वस्त रखे मां हुसैन दी तुहानू किसे दा मोहताज ना करे किथे किथे अली दा ना चावणा आजाद हर तैयार है ना ऐलान करके मैं प्यादा पर चमका ले हाथ विच जाके पर चमका ले हाथ विच जाके नाम अली दे नारे लाके नाम अली दे नारे लाके जन्नत च मोमना जामड़ो ना मिठाई अली सुभान अल्लाह भाई कमाल हो गए बहुत मेहरबानी बसो पाए हाथ हो गए इंशाल्लाह वजना है कोई कुछ भी करे तो असा जावना है अगली लाइन ते पूरी तवज्जो बंडे आली दा खावना है जन्नत च मोमना जावना है पूरी तवज्जो ते मैं प्यादा मदद मंगदा नजफ दशा तू मदद मंगदा नजफ दशा तू जेड़ा सड़दा इंदा ना तू जेड़ा सड़दा बहुत मेहरबानी जी बस ठीक है वक्त इतना ही है जितना मैं पढ़े जी ठीक है मैंने तुहाडा एहसास से चलो ठीक है मेरा दिल है जो मुड़ बजुर्गों का कसीदा पढ़िए जो सर्दी थोड़ी तो चवेज के इंडिया मोदी दे वेड़े जा पावे ठीक है
کوئی جے اللہ بنا تسا تو بکھا بولے کرو بھائی حد ہو گئی نسل آباد ہوئے بہت مہربانی اللہ انہاں دی قبراں نوں رنگ لاوے بٹی صاحب آمن بکائی بٹی صاحب پوری دنیا تے اعلان کر کر کے دنیا نہ دے گئے سن مولا علی دا زمانے اُتے کل جے اللہ بنا تسا کو وکھا لکھا اے نبی بھی زمانے اُتے کوئی جے کا بھیچے آیا اے تسا کو جیڑا نہیں بولیں دا اُدھا ہاتھ نپو بھلا انہیں سید وڈی زندگی ہوئے بہت مہربانی بندے پوچھیا او سلی دی کوئی ہور نشانی بھی ہے مرہوم مکرو دیا کے جگ پا کے مرہوم احمد بکی بھٹی اعلان کر کے آدھا گیا ہے نالے انگلی دا سورج منے نا ہوئے جیڑا دا دل نشارہ بردہ ملے نا ہوئے سمانے اُتے کہج کر کے بھی کھایا اے تسا کو جاگ تو وکھر وستے ہائے اُجڑن گئے جو قبراں نال قبراں نہ رلیاں بالکل تھوڑا پڑھنے حکم تعمیل کرا چاہ جولا میرے ذمے لگے برامدگی چھیا مہینے دے بابل حوائج بادشاہ علی اصغر دی اس جولے دا صدقہ اس بادشاہ دا صدقہ ہر بے اولاد ممالک حیاتی اللہ پتر دیوے ارمل کمینے سارے بولو بے شمار تیر اس نو مارے جیڑا ماں نو ماں نہیں سد سکدا بھلا انہیں جیڑے چھوٹی اولاد والے ہو اتنا لمبا پڑھنے ہی نہیں اگر میں طول چونجا یہ طول طولانی مسئبے میری کوشش ہے جو میں مقصد تے آواں تہاڈیاں دو ہنجو آ ونجن آکبت دا ذریعہ بن ونجے نجات دا ذریعہ بن ونجے جدا مختار دے سامنے حرمل آیا ہی نا تو مختار تخت تے آیا ہی تے مختار سوال کیتا ہی جو حرمل مینوں اے دسا عباس نال لڑے ہاں اکبر نال لڑے ہاں چھیا مہینیاں دے بال تیر مارے حرمل وے کیا کھیت ہے مارنے میں مری بنے مختار وال وال میرے سامنے نہ اصغر نو بچہ نہ آکھ سبحان اللہ جن نے ہائے کیتی ہے کدی ہائے نہ کرو جیڑا کام اصغر کیتا ہے نا او عباس ہی نے کیتا مالک تو ان شفا دے وے جی جیڑا کام علی اصغر کیتا ہے او علی اکبر نے کیتا مختار آدھے حرمل اصغر کی کیتا ہے اے آدھے جدہ اس پانی منگے تے میں تیر مارے میں کلو گزریا تے پیو دے پاس وے کے آدھا پیائی باہاں بچ گئی ہے واہ بھائی واہ واہ بھائی واہ سبحان اللہ سبحان اللہ ہو گئی منظوری ہو گئی محنت پوری اتھائیوں شروع کرے نا کربلا آدھا میدان چھیا مہینے دے پتر نو چاہ کے بادشاہ حسین کربلا دے میدان چاہ کے 9 لاکھ تو پانی منگیا بس مسائب اتنے کافی سمجھائے دریا واندے پین چاچا جی 6 مہینے دا بالے وقت دا امام پانی پیا منگ دے عمر سعد حرمل نوا دے ایو جا پانی پیواں ہے نا جو شبیر قبر چ نہ بھولے اس علاقے دے غیوراں اس او تیر چائے جس نال نہ شتر مرغ دا شکار کریندا ہے حوانہ دا شکار کریندا ہے میں منت کرے سا بھائی جان تھوڑی خاموشی اختیار کرو میں 71 انہاں دے حوالے چ کراں تہاڈی مہربانی ہو سی میں بادشاہ علی اصغر دی شہادت دا ایک جملہ انہاں دے حوالے کراں تے طالب دعا ہواں اے پتر نو چا کے شبیر کربلا اے بھلا اونے بھائی بڑے درد والے لوگو 9 لاکھ نو آکھے پانی دیو اے وے کیا دن شبیر قرآن میلہ لئی آندے سید آدھے قرآن نہیں لیکن ناتک قرآن دا آخری ورق ضرور ہے
اس مجلس دا صدقہ ذکر دا صدقہ بانیاں نے مجلس دے گھاری چوں مالک سختیاں مصیبتاں دکھ تکلیفاں بیماریاں دور فرماوے، اے آج والے دن دا ذکر پاک دربار وچ قبول ہوئے، اس ذکر دا صدقہ انہاں دے مرحومین نوں مولا جنت وچ اعلیٰ مقام عطا فرماوے۔ قرآن لئی آندا ہے سید، آدھا ہے قرآن نہیں لیکن نہ تک قرآن دا آخری ورق ضرور ہے، میرے پتر نوں پانی دیو، اس نوں تریہ ڈاڈی لگی ہے، اے آدھن پیونا تے آپ نہ پتر دا کرے نہ ہون جی نہ رونا نہ میرے پاس ویکھے، انج ہتھاں تے چائی کھڑا ہی پتر دے پاس ویکھ کے دے بھاویں چھ مہینیاں دے پتر تا حسین دے منگ پانی۔ واہ بھائی واہ، سبحان اللہ بھائی، سبحان اللہ بھائی، منگ پانی۔ شبیر دے ہتھاں تے اصغر بلند ہوئے، 900,000 نو آکھے مسلمان او مینوں ترے کھا گئی، عمر سعد حرمل نو آکھیا تیر چلا، اس بچے دوجی واری پانی منگیا، میری فوج باغی ہو گئی سی، اس تیر کمان چایا تے گوڈی لائی، نشانہ جوڑا ہاتھ کمبا، تیر جھن گیا، دوجی واری نشانہ جوڑے ہاتھ کمبے تیر جھن گئے، تریجی واری نشانہ جوڑے ہاتھ کمبے تیر جھن گئے۔ عمر سعد حرمل نو آدے عباس نو تیر مارے نہیں ڈریا، یہ میرا لفظ تواڈے حوالے کراں تے طالب دعا ہواں، اکبر نو تیر مارے نہیں ڈریا، چھ مہینیاں دا بال اے تے تریجی وار اے توں تیر چلنا اے چل نہیں سکدا، وجہ کی اے؟ اے آدا اے میری مجبوری بن گئی، میں تیر چلاون دا ارادہ کرنا، سامنے کالی کنا دا لڑ حل ہوئے، بھلا ہوئی بھلا ہوئی بھلا ہوئی، اللہ جانے اندی ماں اے یا اندی بہن اے جیڑی مینو وادی جل جل ماری، اجے تے بولی بھی نہیں بولیں گا، بھلا ہوئی بھلا ہوئی بھلا ہوئی، جیڑی مینو وادی جل جل ماری، اجے تے مانو ماں بھی نہیں سد سنگلا، بھلا ہوئی اس کمینے تیر چھوڑے مکاواں مجلس، اتھوں لگ گئے اتھوں نکل گئے تیر لگ گئے، چلی اصغر ہسے مسکراون دے بعد پیو دیاں تلیاں تے الٹا ہوئے، الٹا ہون دے بعد پیو دیاں ہتھاں تے بلند ہوئے، اصغر دوئے کہ شبیر آدھن تینوں جو تیر لگ گئے تیرا حق آئی تروں میں آ، توں ہسیا کیوں ہے؟ اصغر آدھے ہسیا اس توں آ امام دے ہاتھ تے نعمت ملی ہے، آواز آندی اصغر توں ہسیا تے نعمت توں اے میرے ہاتھ تے الٹا کیوں ہوئے؟ آواز آندی بابا جڑے ویلے نعمت ملے سجدہ شکر ادا کریں گے، بابا تیرے ہتھاں نوں مصلی بنایا ہے میں سجدہ شکر ادا کیتے، علی اصغر سجدہ شکر ادا جو کیتا ہی میرے ہتھاں تو بلند ہو کے ڈٹھا کیے، علی اصغر آتا جڑے ویلے مومن دی روح اسرائیل قبض کریں گے ان دے سامنے میرا دادا علی کھلون گے، مینوں تیر لگائے میں تیرے ہتھ تو ڈٹھا ہے، تریجے ٹپے تے میرا دادا آیا کھڑا ہے، بھلا ہوئی بھلا ہوئی بھلا ہوئی بھلا ہوئی، مینوں پیاد آئی میں راضی ہاں، تیری ماں تیرے تے راضی، تیری دادی تیرے تے راضی، مکاوا ایتھائی بیٹھ کر ہتھاں تے پتر اے، کٹھویا پتر شبیر خیام گھن آئے، کٹھویا پتر خیام دے پاس سے ٹرے جویں جو ڈٹھے، علی اصغر بادشاہ دی بہن سکینہ حقل مار کیا دیے، بابا میرا بھرا پانی پی آیا، آواز آندی ہے میں کیویں دساں جو کیویں پانی پیتا، اس منہ تو رومال ہٹا، جویں جو سکینہ رومال ہٹائے پیو دے گل بائی پا کیا دی، مینوں اے دسا دریاواں دے پانیاں دا رنگ لال ہو گیا، بھلا ہوئی بھائی بھلا ہوئی بھائی بھلا ہوئی، اصغر دی ماں اینج آئیے جویں جھک دو پانی آندا ہے، ہر ماں دا تجربہ ہے، چھوٹے پتر دا پیو سر چاوے ماں پتر نوں لوری دیندی ہے، علی اصغر نوں ہتھ ہتھ رکھے کٹھے او پتر نوں تے ماں ایک لوری دیتی ہے، بزرگ ذاکر پڑ گئے جا کو تواڈے حوالے کرن جی، ہتھاں تے کٹھویا پتر اے روندی پئی اصغر دی ماں، رو رو کیا دیے آ جا وے لالے اصغر، آ جا وے لالے اصغر، آ جا
زندگی وڈی ہوئی تیرے منہ چوہائے سننا چاہنا ایویں پتر دے زخمی گل تے بوسا دے کے اصغر دی ماں پہ یادی اے بیٹا نازمی نے ڈاڈی گرم زمین اکل مار کے ماں پتر دا نقصان چومے اکل مار کے آدھی اے امڑی نرج کچایا بھڑی نرج کھڑایا امڑی نرج کچایا بھڑی نرج کھڑایا آجا بتے کو پڑ کے سگرا دا خط سنا آجا یو یا بہن کیتا اس کار بلاؤ دی نگری حل گئی ہے اکل مار مار کیا دیئے اسگر موہر موڑی سنگت نام آدھی چھوڑی اسگر موہر موڑی سنگت نام آدھی چھوڑی تیجا پتر کو ہا کے تیرے پتر کو ہا کے سکھی سا دیا نہیں ماما آجا مات میں حسین مات میں حسین